نور بشر دا مسئلہ کھلیا شب اسرا تے گل مک گئی وچ پلکاں دے پار سدھایا ہفت سما تے گل مک گئی۔ کہ حضور دا معراج انہوں نے بیان کیتے، انہوں نے منظر کشی کی کہ حضور دا معراج دا آغاز کی میں تھے، جبریل کیا کیفیت بنا کے ہیں۔ سبحان اللہ فرمانے جو آج جبریل کھڑا جدوانے ہاتھ بد کے پیغام سناوے، آج سائیتے کو رب سدواوے، سیس نوے دے پیر چمے دے ٹھر ٹھر وے دے، سیس نوے دے پیر چمے دے ٹھر ٹھر وے دے، ملک جندیانت ناتاں گاون حمد ثنا تے گل مک گئی۔ نور بشر دا مسئلہ کھلیا شب اسرا تے گل مک گئی۔ سواری کے لیے برق براق سواری آئی، آج جبریل رکاب ٹھائی، برق براق سواری آئی، آج جبریل رکاب ٹھائی، گھوٹ جڑا پوشاک وٹائی، کجلا پیندے زلف ٹھہیں دے ملک اکھیں دے، کجلا پیندے زلف ٹھہیں دے ملک اکھیں دے، کیا کہیں ٹرٹ گئے مان حسینہ دے محبوب خدا تے گل مک گئی، ٹرٹ گئے مان حسینہ دے محبوب خدا تے گل مک گئی۔ او رات کی کیفیت بیان کریں گے، جنہی رات دا منظر قرآن نے بھی بیان کیتے۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قال فاشهدوا وانا معكم من الشاهدين فمن تولى بعد ذلك فاولئك هم الفاسقون۔ انبیاء میں کنو اللہ نے ایک وعدہ کیا کہ میں نبوت رسالت دے ماں عید داد میرا محبوب کرے کنے آونے وال کیا کہ رسولہ تو من النبی والا تنصرنا، ضرور ضرور تو ایمان بھی گھن انہوں نے مدد بھی کرا ہے۔ کہ اللہ نے عالم ارواح اتنا کنو وعدہ کیا معراج والی رات عملی طور دوتے اذا عمل کروایا، سارے نبی مسجد اقصیٰ وچ آئے، امامت محمد مصطفیٰ نے کی دی، سارے نبی مقتدی بنے، محمد مقتدہ بنے۔ تو رات بڑے عجیب نظارے ہن، رات رنگیلی چارنگ لایا، اجنبیاں کو وقت بنایا، مرسل سارے صدقے وارے کرن اشارے، کون امام رسولان دا وچ مسجد اقصیٰ گل مک گئی، کون امام رسولان دا در مسجد اقصیٰ گل مک گئی۔ حضور دا سفر سنو گتی کا سبحان اور فرمیدن جو عرش کنو جا عرشا چڑھیا، چڑھیا کئی دا ماغ نہ اڑیا، سوہاں ون وطنا وچ وڑیا، سمجھا نہیں پہ گا، سوہاں ون وطنا وچ وڑیا، دیس پرانے
من کو بھانے سب کچھ جانے منزل ملکاں دیا تم ہویا ہن سدرات گل مک گئی موسیٰ کی کوہ تیاری حکم ہویا نالین اتاری اڑا گئی محبوب دیواری پورا آمن سہرے گامن یار رجھامن پورا آمن سہرے گامن یار رجھامن تھم تھم ٹریا جوڑے پاکے عرش الاتے گل مک گئی تھم تھم ٹریا جوڑا پاکے عرش الاتے گل مک گئی رب فرمایا یار پیارا اے جگوں جگ تیڑا وارا تیڑے کان جہان پسارا تو سرداری میرا یاری جگ مختاری تو سرداری میرا یاری جگ مختاری جو منوانے ہن منوا گن حسب رضا تے گل مک گئی پڑھو قرآن شریف وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ اے بھی دسے دے جو اللہ نے فرمایا میرا محبوبہ جیتے تو راضی نہ تھی سے میں دیدہ راضی صابر سائیں تشریف لے آئے سال 18 گزر بھی آئے بستر گرم برابر پائے کونڈی ہلدی کونڈا ہلدا پانی چلدا جھوٹا پلدا جھوٹے کنو اے مراد کونڈا ہلدا پانی چلدا جھوٹا پلدا من نہ من ہے مرضی تیری رات ہی کاتے گل مک گئی من نہ من ہے مرضی تیری رات ہی کاتے گل مک گئی نور بشر دا مسئلہ کھلیا شب اسرا تے گل مک گئی